بسم اللہ الرحمن الرحیم واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ ذرات ذی وقار تساں حباب تے اللہ پاک دا ایک بہت بڑا انمول فضل ہے۔ انمول فضل دا معنی ہے تواڈے تے رب دا ایک ایسا فضل ہے کہ جہدا مل ہے ہی کوئی نہیں، کہ اس گئے گزرے دور اندر افرا تفری اور ہر بندہ گلیاں اندر بازاراں اندر گھراں اندر کھبے سجے الجھیا پیا، بکھریا پیا، اٹیا پیا۔ ان حالات اندر بھی اللہ پاک نے تانوں اول وقت اپنے گھر اندر بٹھایا ہے، خطبہ جمعۃ المبارکہ اندر بٹھایا ہے۔ اے اللہ پاک دا تواڈے تے بڑا ہی قیمتی اور بڑا ہی انمول فضل ہے۔ بس کوشش کریا کرو جڑے ساتھی آ جاندے ہو نا، پھر کھبے نہیں ویکھنا، سجے نہیں ویکھنا، دلوں ہو کے پورے دھیان دے نال جنی دیر تک خطبہ نہیں شروع ہوندا استغفر اللہ پڑھ دے رہو، اللہ اکبر پڑھ دے رہو۔ اے جڑیاں گھڑیاں نے، انہاں گھڑیاں چ اللہ نیرے گناہ نہیں معاف کردا۔ جڑا بندہ دلوں ہو کے پورے شوق دے نال ایک خطبہ بھی پڑھ لیندا ہے نا، اللہ زندگی بھر دے گناہاں نوں بھی نیکیاں اندر تبدیل فرما دیندا۔ بڑے قیمتی لمحات ہوندے نے، بڑی توجہ دے نال بیٹھیا کرو۔ اگر اللہ تانوں امام خطیب تو پہلے موقع دے تے ذکر اندر اپنے دھیان چ مست رہو، لگن دے نال بیٹھو، کیونکہ بہت قیمتی وقت ہے۔ میں تواڈے لیے دعا کرنا اللہ پاک تانوں ایسے طرح مسجد نبوی دے جمعے نصیب فرمائے۔ میں دلوں ہو کے دعا کرنا میرا مالک جنہیں چاہ شوق محبت نہ دور دراز تو تسی آندے ہو، اللہ تانوں بیت اللہ دے جمعے نصیب فرمائے۔ حضرات ذی وقار ماشاءاللہ تبارک اللہ، ساتھیاں دا ذوق ہوندا ہے وہ بھی پورا کرنا پیندا ہے۔ کچھ ساتھیاں نے اصرار کیتا ہے کہ شیخ محترم آج کچھ اذکار دیاں کچھ برکات بیان کر دیو۔ ہر بندہ پریشانی اندر ہے، کوئی ضرورت اندر ہے، لوگ پریشانی دے حل واسطے نکلتے نے، پیسہ بھی برباد کر لیندے نے، عزت بھی برباد کر لیندے نے، مال بھی برباد کر لیندے نے، ہاتھ پلے کچھ نہیں ہوندا۔ تے کچھ اذکار دیاں جو برکات بیان کر دیو تاکہ اللہ دے نال تعلق مضبوط ہو جائے، کوئی اذکار دی اہمیت ساڈے دلاں اندر بیٹھ جائے۔ تو میرے بھائی جان یوٹیوب بھریا پیا، الحمدللہ میری تے زندگی دا مشن ماٹو اور دن رات دی تبلیغ دا صرف ایک ہی پیغام ہے، لوگو اللہ نہ جڑ جاؤ، اللہ نو پہچانو، کسے نہ کسے پڑھائی تے لگے رہا کرو، کوئی نہ کوئی کلمہ پڑھ دے رہا کرو۔ کوئی ایسا ذکر ہے ہی نہیں جیدی برکت نہ ہو۔ کان کھولیو قیمتی جملہ تہاڈی خدمت اندر پیش کر لگا، قرآن پاک دا کوئی ایسا ذکر نہیں جیدی برکت نہ ہوئے، اور سرکار پاک علیہ السلام دی زبان چو نکلن والا کوئی ایسا بول نہیں جیدے اندر برکت نہ ہو۔ بلکہ مل کے بولو پورے جگ دیاں برکتاں مٹھاساں اکٹھیاں کیتیاں جان، نبی علیہ السلام دی زبان دی برکت تے مٹھاس دا مقابلہ ہو سکدا؟ بس ایتھے آ کے نا کم تھوڑا جہا ڈھلا پی جاندا جے تسی غصے نہ ہوو مینوں۔ آ جڑے کرائے تے حافظ سد لیندے ہو نا، سارے کام ہی کرائے تے کراون لگ پیندے ہو۔ گھر چ کوئی کسر ہو گئی تے وہ بھی عامل نے آ کے معاملہ کرنا ہے، فوت ہو گیا تو بھی حافظ نے آ کے سپارے پڑھنے نے، دکان کھولنی ہے تے حافظ نے آ کے سارا کچھ کرنا ہے۔ آ جڑا ذکر اذکار قرآن ٹھیکے تے دتا ہے نا، اس تو تھوڑے جے بیک آؤ یار۔ پھر کی ہویا 50 سال عمر ہو گئی ہے، 60 سال عمر ہو گئی ہے، دا مطلب ہے کہ اسی آپ کچھ نہیں سیکھنا، آپ کچھ نہیں کرنا، انج ہی رب دا اسی سامنا کرنا ہے۔ بھائی جان برکت ہے ہی ذکر اندر ہے، توجہ رکھنا۔ جتھے ذکر نہیں اوتھے برکت نہیں، اوتھے نوست ہے، اوتھے بغاوت ہے۔ تانوں انہاں گھراں دا پتہ ہی نہیں، تانوں انہاں کاروباراں دا پتہ ہی نہیں جڑے ذکر تو خالی نے، اوتھے نوست کنی ہے، اوتھے رب رسول دی بغاوت کنی ہے۔
بس دو چیزاں ذہن چ رکھ لو، اے پورے خطبے دا خلاصہ جے اور اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سب نالوں اہم بات جے، کسے بھی ذکر دی تسی برکت لینی ہے نا، یعنی برکت دا معنی او دا نتیجہ لینا ہے، او دا نور لینا ہے، او دا اثر لینا ہے، پھر بس دو کام کریا کرو، ایک تے دلوں ہو کے ذکر کریا کرو، دوسرا رو کے ذکر کریا کرو۔ آ جڑی ہے نا بے توجہی، بے دھیانی، ایہو جے بندے نو ساری زندگی کچھ نہیں لبدا۔ میرے بھائیو توجہ کرو، مسلمانوں، جڑا بندہ توجہ نہ نہیں نا ذکر دی مجلس چ بہندا، مسجد چ بہندا یا ذکر کردیاں اونوں پتہ ہی نہیں میں کی پیا پڑھنا، دلوں ہو کے پڑھدا ہی نہیں پیا، او دا دھیان ہی کوئی نہیں، لو ایتھوں سارے معاملے خراب ہوندے جے، پھر اسی برکت تو محروم ہو جانے ہاں۔ اج دے خطبہ جمعۃ المبارکہ دا خلاصہ دلوں ہو کے ذکر کرنا ہے تے پوری توجہ نہ کرنا ہے۔ چلو رون والا سٹیج یہ بھی کسی ویلے آ ہی جاندا ہے جدوں بندے نو ترجمے دا پتہ ہوئے، معنی دا پتہ ہوئے، میں مالک کو منگیا کی ہے، میں مالک نو آکھیا کی ہے، میرے مالک نے جواب کی دیتا ہے، یہ بھی کیفیت بندے تے آ جاندی ہے۔ دلوں ہو کے مالک دا ذکر کرو، تنہائی چ ذکر کرو، چلو جے رون نہیں نہ آندا، ادھر ویکھو تے کنے اسی پاپ گناہ کیتے نے، او دا ذکر کر دے رون والا منہ ہی بنا لیا کرو۔ جدن انشاءاللہ اسی دلوں ہو کے، میں کہنا میں تانوں کہڑے اذکار سنانے نے، تسی دلوں ہو کے ذرا پوری توجہ نال لا الہ الا اللہ 4 دن پڑھ کے ویکھو، تواڈے کول تے لا الہ الا اللہ دیاں برکتاں ہی نہیں سمیٹیاں جانیاں۔ مینوں کی لوڑ پئی ہے حجرے چ بیٹھ کے تویز لکھ کے دین دی تے چھلے کڑے دھاگے دین دی، تے مینوں کی لوڑ پئی ہے درود کھڑن دی، مینوں کی لوڑ پئی ہے میں وظیفے کھڑ کھڑ کے تانوں دساں، کوئی نعوذ باللہ مینوں سرکار دے دسے وظیفیاں چ شک ہے، کوئی نبیاں دے پڑھے اذکار چ مینوں شک ہے، صرف کوتاہی ہے وے کہ اسی دلوں ہو کے نہیں پڑھ دے، شوق نہ نہیں پڑھ دے، کثرت نہ نہیں پڑھ دے، توجہ نہ نہیں پڑھ دے۔ بھائی جان ذکر ہی برکت ہے، ہر موقع دی برکت ذکر ہے، جتھے ذکر نہیں اوتھے برکت نہیں، اوتھے بغاوت ہے، اوتھے نحوست ہے، اوتھے خجلت ہے، اوتھے ضلالت ہے، اوتھے بربادی ہے۔ بلکہ میں تانوں بخاری شریف دیا کروایا سنانا، سرکار پاک نے فرمایا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قربان جائیے، میں تے اکثر یہ گل محسوس کردا رہنا، اجے سرکار دا نا ہی ہوندا ہے جسم روح تے وجود تے دل و دماغ خوشبو دے نال معطر ہو جاندے نے، تے یارو کی گھڑی ہوئے گی جدوں اسی سرکار پاک دے سامنے حوض کوثر تے ہوواں گے۔ اللہ گھڑیاں نصیب کر دے، دلوں ہو کے آمین کیا کرو، ہوڑی پاویں کیا کرو، کیا سارے کرو، اللہ سانو گھڑیاں نصیب کر دے۔ بھائی جان نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ذکر نہیں کردا وہ بندہ مردہ ہے، مثل الذی یذکر ربہ ومثل الذی لا یذکر ربہ کمثل الحی والمیت۔ جیڑا بندہ رب دی یاد چ نہیں رہندا، بھائی جان تانوں جنی دیر تک بسترے تے نیند نہیں آوندی لا حول ولا قوت الا باللہ پڑھ دے رہو۔ کئی بھائی آندے نے شیخ صاحب بد خوابی ہے، رات نو نیند نہیں آندی، تھوڑی آندی ہے، بس تسی باوضو لیٹو، جڑے اذکار نے پڑھو، جنی دیر تک تہاڈی اکھ نہیں لگدی لا حول ولا قوت الا باللہ پڑھ دے رہو۔ رب جاندا جے تسی تے تہاڈا سارا ٹبر لا حول ولا قوت الا باللہ دیاں برکتاں نہیں سمیٹ سکدا۔ پر مصیبت یہ ہتھاں چ آ گئے نے موبائل، ہتھاں چ آ گئے نے ریموٹ، گل گل تے کڈنی ہوندی ہے گال، کرنی ہوندی ہے بد زبانی، اینا چیزاں نے بھائی جان سانو ذکر دیاں برکتاں تو دور کرتا ہے۔ ورنہ جیڑا ماشاءاللہ کمال آباد بیٹھے ہو نا میرے سامنے، فیصل آباد، کمال آباد، پاکستان، پوری دنیا انجی سمجھ لو کہ تانوں ذکر دی برکت والی ملی ہے۔ کیویں؟ سنیے ذرا اللہ دی پاک کلام، اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قرآن آیا، اللہ پاک نے ماں حوا علیہ السلام تے حضرت بابا جی آدم علیہ السلام انہاں دوواں نو جنت دے اندر ٹھہرایا ہے، فرمایا ولا تقربا ہذہ الشجرہ فتکونا من الظالمین، اس جنت اندر کھاؤ پیو ہسو کھیڈو جو مرضی کرو، اس درخت دے نیڑے نہ جایا جے، پتہ نہیں او کادا درخت ہے، قرآن نے نہیں دسیا، سانو بھی نہیں لبنا چاہیے، فرمایا اس درخت دے نیڑے نہ جایا
جایا جے حضرت آدم تے ماں حوا علیہما السلام دونوں جنت دے اندر رہ رہے نے شیطان انہاں کول آیا تے قسماں چک چک کے کہندا ہے فریب دیندا ہے وڑ دیندا ہے آندا ہے آدم پتہ ہے تینوں رب نے کیوں آکھیا تو اے دانا نہیں کھانا جے تو اے دانا کھا لیا پھر تینوں جنت چوں رب بھی نہیں کڈ سکدا بڑے فریب دتے بڑے ول دتے بڑیاں قسماں چکیاں تے کہندا ہے میں تیرا بڑا خیر خواہ ہاں ایتھوں ہی شیطان بیڑا گرک کردا جے دھوکا دیندا جے فریب دیندا جے رب دے فیصلے دے مقابلے تے شیطان دے فریب اندر نہ آیا جے ساڈے باپ نوں یہ نے جی دھوکا دتا ہے خیر حضرت آدم علیہ السلام بھول گئے تے رب دا قرآن کہہ رہا ہے نہ بھول کے اس درخت دا دانا چکھ لیا ہے جدوں درخت دا دانا چکھ لیا ہے تے چکاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قرآن اندر اللہ پاک نے آپ تے قرآن نازل فرمایا ہے اللہ پاک نے فرمایا حضرت آدم تے حوا نوں کیا تانوں میں آکھیا سی اے دانا نہیں تسی چکھنا تے پھر تسی دانا کیوں چکھیا ہے جے قریب کیوں گئے جے تے حضرت انہاں نے آکھیا یا اللہ ٹر گئے ہاں من گئے کہ یا اللہ اسی بھول گئے ہاں تے نال ہی اللہ پاک دا ذکر کیتا ہے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یار بھول ساڈے والد محترم بھی گئے نے تے بھولنا اسی بھی ہے گناہ ساڈے کو بھی ہونے نے وعدے گھاٹے ساڈے کو بھی ہونے نے کسے ویلے کوئی کمی ہو جائے کوتاہی ہو جائے پھر ذکر دی برکت لینی ہے تے حضرت آدم علیہ السلام والی دعا پڑھیا کرو دیکھ لو اے ذکر دی برکت دے نال اللہ پاک نے حضرت آدم دی معافی نو قبول کیتا ہے حضرت آدم علیہ السلام نو معافی ملی ہے ذکر دی برکت دے نال مینوں تینوں بھی معافی ملنی ہے ذکر دی برکت دے نال ربنا ظلمنا انفسنا ایدہ معنی کی ہے یا اللہ اسی اپنی جانا دے ظلم کر بیٹھے ہیں بھول گئے ہیں نہیں سکھانا چاہیے دا کھادا گیا ہے تیرے کولوں بھی وعدے گھاٹے زندگی چ ہوندے رہنے نے آکڑیا نہ کر اوے استہزاء نہ کریا کر مذاق نہ کریا کر بلکہ گیا کر ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ماشاءاللہ ساتھی آئے ہو ذوق شوق نہ اے ذرا تہجد نفلاں 4 دن پڑھ کے تے ویکھو اے جڑے نفل پڑھ دیو انہاں چ پڑھ کے تے ویکھو کئی شے ساتھی مینوں آندے نے مولانا اسی حافظ قرآن نہیں تے میں لمیاں لمیاں رکھتاں پڑھنیاں نے اللہ اکبر کہہ کے سورہ فاتحہ پڑھ کے پڑھدا رہیا کر ربنا ظلمنا انفسنا اللہ اسی اپنی جاناں تے ظلم کر لیا ہے جے ساڈے تے رحم کر کے معاف نہ کیتا تے برباد ہو جاواں گے جے رحم نہ کیتا یا اللہ رل جاواں گے جے رحم نہ کیتا تے دوویں جہان برباد کر لیں گے حضرت آدم علیہ السلام نے ذکر کیتا تے ذکر دی برکت نہ اللہ پاک نے انہاں نوں معافیاں عطا کر دتیاں نے پتہ لگا جتھے ذکر آ جائے اوتھے معافی آ جاندی ہے حضرات میں صحیح البخاری پڑھ کے سناواں اذکار اندر کنی اج انشاءاللہ اذکار دی برسات ہوئے گی ذرا توجہ رکھنا حضرت ابراہیم علیہ السلام نوں نمرودیاں نے جدوں اگ دے اندر سٹ دتا ہے میں صحیح البخاری اندر پڑھیا ہے نبی علیہ السلام فرماندے نے بے یارو مددگار حضرت ابراہیم نوں جدوں انہاں نے اگ اندر سٹیا تے حضرت ابراہیم نوں جدوں اگ اندر تکا دے دیتا ہے تے حضرت ابراہیم فرماندے نے حسبی اللہ و نعم الوکیل حسبی اللہ و نعم الوکیل میرا اللہ مینوں کافی ہے تے میرے سارے کام میرا رب ہی کردا ہے میریاں سدیاں میرا رب ہی پاندا ہے یار گل سنو ہاں دسو ہاں کیڑا بندہ تواڈے جو جڑا کہہ سکدا ہے شیخ صاحب میں حضرت ابراہیم دی اگ نالوں بھی زیادہ مشکل اندر اس اگ نالوں بھی زیادہ تکلیف اندر آ ویکھ لو ذکر دی برکت پہلی برکت معافی ملی دوسری برکت جدوں آکھیا حسبی اللہ و نعم الوکیل اللہ پاک نے اگ نو ٹھنڈیاں نہیں کیتا اللہ پاک نے اس اگ نو گلزار بنا دیتا ہے اور یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ذکر دی برکت ادھن ہی لبنی ہے جدن دلوں ہو کے تو رب اگے رو پیا اور جدن دلوں ہو کے تو رب نو پکاریا اور یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ذکر پروردگار دانا چھوڑ بندیا تو کدی او دے دارے اتے آیا ہی نہیں
پیار تے یقین نہ بلایا ہی نہیں انہیں بخش دیتے پنگی تے چور بندیا یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ذکر پروردگار دانا چھوڑ بندیا غمی وچ خوشی وچ اذکار پڑھ لے ایک بار نہیں بار بار پڑھ لے ایتھے لوگ پتہ ٹیلی فون کی کرتے ہیں ادھر ویکھیو شیخ صاحب تسی ساڈے پنڈ آئے سو تقریر کر کے گئے سو فلانا وظیفہ تسی دسیا 2 دن ہو گئے نے پڑھ دیا اثر تے کوئی نہیں ہویا جویں لمحہ نہیں دینا ہوندا کسے نوں رب دی گل دی ٹرائی نہیں کری دی سرکار پاک دی گل دی ٹرائی نہیں کری دی چیک نہیں کری دا کیوں غمی وچ خوشی وچ اذکار پڑھ لے ایک بار نہیں بار بار پڑھ لے شیطان دی گچی تو مروڑ بندیا ذکر نال تو ناتا نہ توڑ بندیا یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا اج بھی اللہ اگ چوں کڈدا ہے جے یقین ہوے اج بھی اللہ اگ چوں کڈدا ہے جے پیار ہوے اج بھی اللہ اگ چوں کڈدا ہے جے رب ول پیار جے تے تو تجربے کرنے نے تو پھر تو تجربیاں چ رہنا بھائی جان اذکار دیاں برکتاں نہ ملن دی سب تو بڑی پرابلم اور سب تو بڑا میرا تیرا فالٹ ہے اعتماد اٹھ گیا یقین اٹھ گیا مائنڈ نہ کرنا اسی ذکر کرنے ہیں فارمیلٹی دے طور تے اچھا کر کے ویکھ لو چیک کر لو معافی ملی ہے تے ذکر دی برکت نال اگ گلزار بنی ہے تے ذکر دی قرآن ہی اج میں پڑھ کے سنانا ہے سنو اے ذکر دی کنی برکت ہے فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین فاستجبنا له ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین ذکر دی برکت ایک ہور سن لو حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر رہے تے اللہ دا قرآن آندا میرے بندے نے مینوں نیریاں چ پکاریا تو کدی چانن چ نہیں پکاریا نیریاں چ میرے بندے نے پکاریا تے آکھیا لا الہ الا انت اللہ تیرا در چھڈ کے جاواں تے جاواں کتے میرے کول ہور ہے ہی کچھ نہیں تیرا پیار ہی ہے تیری آس امید تے محبت ہی ہے اللہ تیرے تو سوا میرا کوئی نہیں اللہ تو پاک ہے تے کمی کوتاہی میرے کول ہوئی ہے رب دا قرآن کہہ رہا فاستجبنا له اسی حضرت یونس علیہ السلام دا ذکر قبول کر لیا ہے تے اسی انہاں نوں غم تو نجات عطا کر دیتی ہے اگلا جڑا ٹکڑا ہے نا میرا وس چلے تے میں تواڈے متھیاں تے لکھدا تے بینر بنا کے پورے فیصلہ آباد اندر لا دیاں اللہ پاک نے فرمایا وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ اے بول جیڑا مومن جیڑے اوکھے ویلے دلوں ہو کے پڑے گا میں رب قرآن چ وعدہ کرنا میں اس ذکر دی برکت نہ اس مومن بندے نو نجات عطا کر دیاں گا وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ او چھلے کڑے دھاگے تویز او در در سے جا کے پریشان ہونے والے او مسلمانوں کن کھولو رب فرماندے نے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ اور اسی طرح ایمان والوں کو جنہ دے اندر یقین ہوندا ہے اسی انہاں نوں انج نجات عطا کرنے ہاں ایک دوجا مقام سنیو فرمایا فلولا انہ کان من المسبحین للبث فی بطنہ الی یوم یبعثون جے میرا یونس مچھلی دے پیٹ اندر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دلوں ہو کے نہ پڑھدا اللہ فرماندے نے اے مچھلی دا پیٹ میں انہاں دی قبر بنا دیندا تے میرا یونس قیامت تک مچھلی دے پیٹ اندر ہی دفن رہندا فلولا انہ کان من المسبحین للبث فی بطنہ الی یوم یبعثون بھائی جان کلے ہو کے رب نو آوازاں مارو اللہ چھوٹے بھی کر لے بڑے بھی کر لے لوکے بھی کر لے میں دیکھو ایک نماز بھی چجنا نہیں پڑھی
تے رب نو پتا کی کیا کر ربنا ظلمنا انفسنا تیرے کو دیا دی نہیں برکتاں سنبھالیاں جانیاں تے جے کسے ٹینشن اندر ہے کسے پریشانی اندر ہے کیوں تویزاں دے حوالے چھلیاں دے حوالے اپنے آپ نو کیتا ہی سائیکل چلاندا موٹر سائیکل چلاندا پڑیا کر حسبی اللہ ونعم الوکیل لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ ویکھو اے قرآن چ اللہ نے آکھیا ساڈا پھر بھی یقین نہیں بنیا پھر نبی پاک نے اتنے مور لائی آپ نے فرمایا گل سنو میرے امتیو قیامت تک تواڈے تے کوئی بھی ٹینشن پریشانی آ جائے میں تواڈا نبی تانوں گارنٹی دے کے جا رہا ٹیک کے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھنا تواڈا کام ہے پریشانیاں تو نجات دینا رب العالمین دا کام ہے بھائی جان معافی ملی ہے ذکر دی برکت ہے اگ گلزار بنی ہے ذکر دی برکت ہے تے مچھلی دے پیٹ نالوں وڈا قید خانہ کیڑا ہے مچھلی دے پیٹ دے قید خانے تو نجات ملی ہے تے ذکر دی برکت ہے ایک اور میں تانوں قرآن پڑھ کے گل سنانا میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا ہے حضرت ایوب علیہ السلام بیمار ہو گئے اور بیماریاں اندر پریشان رہن والے ہو سنو یہ ذکر دی برکت نہ رب شفا دیندا جے حضرت ایوب بیمار نے وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ اپنے رب نو آوازاں مار دینے تے پتہ کی آندے نے انی مسنی الضر وانت ارحم الراحمین اینا ٹکڑا یاد کر کے لے جا بابا میری ماں میرے ویر میرے بھائی اے چلدا پھردا پڑھ دیا رہا کر انی مسنی الضر وانت ارحم الراحمین اللہ مینوں بیماری نے گھیر لیا ہے مینوں درداں نے گھیر لیا ہے اللہ مینوں مرضاں نے گھیر لیا ہے تے اللہ سونیا تیرے ورگا رحم کوئی نہیں کر سکدا اللہ تیرے ورگا کرم کوئی نہیں کر سکدا تیرے ورگی رحمت کوئی نہیں دے سکدا حضرت ایوب نے ذکر کیتا ہے انی مسنی الضر وانت ارحم الراحمین تے رب دا قرآن آندا ہے فاستجبنا له فکشفنا ما به من ضر اسی اینا دا ذکر قبول کر لیا ہے جیڑی بیماری سی اللہ فرماندے نے اسی ذکر دی برکت دے نال بیماری نو دور کر دیتا ہے ایت دا اگلا ٹکڑا وآتیناہ مثلا تے اللہ فرماندے وآتیناہ اہلا ومثلہم معہم جڑا مال ڈنگر بیوی بچے فوت ہو گئے سن ٹر گئے سن اللہ فرماندے نے اسی او بھی واپس کر دیتے وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِّنْ عِنْدِنَا تے اسی اس ذکر دی برکت نہ رحم کر کے اپنے ایوب بندے نو سارا کچھ ڈبل عطا کر دیتا ہے یار میں قرآن دیاں تا کتھے میں کیوں تانوں کسے کہانیاں جھوٹے سناواں تانوں میں کیوں کھبیاں سجیاں سناواں ممبر تے چڑھ کے مسجد چ بیٹھ کے اوے قرآن تے غور کرو اللہ فرماندے نے ذکر دی برکت نہ معافی ملی ذکر دی برکت نہ اگ گلزار بنی ذکر دی برکت نہ مچھلی دے پیٹ چوں نجات ملی ذکر دی برکت نہ شفا ملی تے اہل و عیال مل گئے بلکہ فرمایا ذکر دی برکت نہ اسی سارا کچھ اپنے ایوب بندے نو ڈبل عطا کر دیتا ہے اچھا جڑا اگلا ٹکڑا ہے نا جتھے قرآن چلا نے اینڈ کیتا ہے اے جے سب نہ قیمتی گل جیدا تعلق میرے تے تواڈے نال ہے فرمایا رحمتا من عندنا انہاں ذکر کیتا اسی رحمت کیتی اگلا ٹکڑا وذکرا للعابدین عبادت کرن والیاں بندیاں لئی اے وچ بڑا بڑا خزانہ ہے بڑی بڑی نصیحت ہے کھبے سجے نہ پچیا جے اور یاری دلوں رب نال میرا دل کردا میں اج بار بار ہی پڑھدا رہواں شاید کسے دے دل اندر گل اتر جائے اور یاری دلوں رب نال اتوں تو نہیں آجا حفظ دی کلاس بیا کر کاری دے سامنے بیٹھ کے کو کہدا نورانی تم ہی پڑھ لے ایک دن تیرا جنازہ اٹھنا ہی کچھ پڑھ لے کچھ کر لے میرا ترلا سمجھ میں تیرا چھوٹا ویر مسلمان بھراواں تینوں نہیں نماز دا ترجمہ ہوندا تینوں نہیں قرآن دا ترجمہ ہوندا کیوں نہیں ہوندا تیری رب نہ ملاقات ہے تینوں تے پتہ ہی نہیں جدن تو 50-60 سال دی عمر چا پڑھائیاں شروع کرنیاں نے تینوں تے پتہ ہی نہیں تیرا رب تیرے نال پیار کنا کردا ہے
یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا تو کدی او دے دارے اتے آیا ہی نہیں یقین تے پیار نہ بلایا ہی نہیں انہیں بخش دیتے پنگی تے چور بندیا یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا غمی وچ خوشی وچ اذکار پڑھ لے ایک بار نہیں بار بار پڑھ لے غمی وچ خوشی وچ اذکار پڑھ لے ایک بار نہیں بار بار پڑھ لے شیطان دی گچی مروڑ بندیا یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا اوے لوگوں معافی دی برکت دے نال ذکر دی برکت نہ معافی ملی جے ذکر دی برکت نہ اگ گلزار بنی جے ذکر دی برکت دے نال مچھی دے پیٹ چوں نجات ملی جے ذکر دی برکت دے نال میرے ایوب نو شفا ملی جے تے ذکر دی برکت سن لو ایک بابا تے رب نو کہندا رب لا تذرنی فردا وانت خیر الوارثین یار ایتھے ایک دعا کرو نیک پاک لوگ آئے ہو میرے نزدیک جیڑا بندہ اس دور چ بھی شوق نہ جمعہ پڑھدا ہے نا انشاءاللہ او دے دل چ ایمان دی رمک ہے یار اج دلوں ہو کے ایک دعا کرنی ہے اللہ جنہاں کو پت نہیں پتر دیتا اللہ جنہاں نو دھیاں دتیاں نہیں انہاں دیاں دھیاں نو پتراں نالوں بھی زیادہ کرما والیاں بنا دے اللہ جنہاں بھیڑاں کو ویر نہیں ویر دیتے حضرت زکریا آندے نے رب لا تذرنی فردا تیرے کول پتر نہیں ادھر میرے ال ویکھ کلا رب اگے روندا رہیا کر کہندا رہیا کر رب لا تذرنی فردا اللہ مینوں کلا نہ چھڈی وانت خیر الوارثین اللہ بہتر وارث تے تسی عطا کرن والے ہو بابا زکریا کنڈا کھڑکاندا رہیا دلوں ہو کے کھڑکاندا رہیا دوجا مقام کھڑ کے سناواں یدعوننا رغبا ورہبا رو رو کے کہندے رہ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین محراب چ کھلو کے کہندے رہ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین کنڈے لا لا کے کہندے رہ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین رب دی رحمت نے اتنا جوش ماریا ذکر اندر اتنی برکت اللہ پاک فرماندے نے اسی پھر اس طرح کیتا موسم تے اولاد دا ٹر گیا سی اسی پھر انہاں دی بیوی نو ولادت دے قابل کر دیتا حمل دے قابل کر دیتا وَأَصْلَحْنَا لَهُ زَوْجًا ذکر دی پہلی برکت ہے بیوی نو اس قابل کر دیتا ہے تے اللہ فرماندے نے اسی پھر ذکر دی برکت نال کی کیتا ہے انہاں نو ایک پتر عطا کیتا ہے نام ہی آپ رکھیا ہے تے انہاں دے پتر نو ہی اسی اپنا نبی بنا دیتا ہے نام ہی یا آپ رکھ دیتا ہے کیوں ذکر دی برکت ہے یدعوننا رغبا ورہبا یار آج دے جمعے چ ایک گل تہاڈے نال کراں رات نوں سوندے ہو نا ادھر ویکھو اکھاں بند کر کے قبر یاد کریا کر حشر یاد کریا کر تے نالے پیار محبت نال نہ وظیفیاں چوں کوئی وظیفہ پڑھیا کر یار کدی سوچیا جے بڈھے بارے حضرت زکریا نو ذکر دی برکت نہ پت ملیا کلے زکریا نو نہیں ملیا جے میرے ابراہیم نو اسماعیل ملیا تے ذکر دی برکت نال ہی ملیا رب حبلی من الصالحین اوے اسی شرکیہ تویز نہیں پانے اسی در در تے جا کے اپنے اللہ نال غداری نہیں کرنی اسی تے پوت ذکر کر کے ہی لینا ہے اسی تے شفا ذکر کر کے ہی لینی ہے اسی تے پریشانی ذکر کر کے ہی ٹالنی ہے اسی تے معافی ذکر کر کے ہی لینی ہے آؤ میں چل دیا کئی بندے کاروبار والوں بڑے پریشان ہوندے نے رشتیاں والوں بڑے پریشان ہوندے نے اور بھائی جان قرآن وال آ جاؤ یار ساڈی دعوت قرآن دی دعوت ہے کوئی فرقہ وریت نہیں اللہ جاندا کوئی بھابی سنی شیعہ دیوبندی نہیں میرا خطبہ ہر مسلمان واسطے میں میری گلاں تے غور کرو جے چاہندی ہو رشتہ ملے کاروبار ملے گھر بار ملے برکت ملے اے بھی تانوں سارا کچھ ذکر نہیں لبنا ہے میں قرآن ہی پیا پڑھنا سنو اللہ پاک ذکر دی برکت نہ کی کچھ عطا کردا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا حضرت موسیٰ علیہ السلام
भुख भी लगी है, जी भी कोई नहीं, रिश्ता भी नहीं, रिश्ते दी भी लोड़ है, जी दी भी लोड़ है, रोटी बोटी दी भी लोड़ है। ते थके थके जो खूह ते पहुंचे, पता ना बच्चियां नू पानी पिलाया, वाकया बड़ा मरूफ है। बच्चियां टुर गईयां ते हजरत मूसा ने जिक्र कीता, आंदे ने रब्बे इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फकीर। और जवानो इस जिक्र नू अपनी जिंदगी दी ग़िज़ा बना लो। चलदे फिरदे बहिंदे उठदे दे तर्जमे ते गौर करके पढ़िया करो, हज़ारां दी तादाद च पढ़िया करो। आंदे ने रब्बे इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फकीर। अल्लाह जो भलाई तो मेरे नसीब अंदर कीती है, मैं तेरा बंदा मूसा उस भलाई दा मुहताज हो गया वां, उस खैर दा मुहताज हो गया वां। अल्लाह जड़ी खैर मेरे नसीब अंदर ही हुण मैनू अता कर दे। रब्बे इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फकीर। ऐ जिक्र हजरत मूसा अलैहिस्सलाम ने कीता है। अल्लाह पाक ने रोटी भी अता कर दी है ते रोटी पकाउण वाली भी अता कर दी है। रब्बे इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फकीर। और नबी मूसा भी कहंदे ने अल्लाह मैं तेरे दर दा फकीर हां। उची बोलो की है? ते इत्थे बड़े बड़े कहंदे ने मैं फूक मार के डा दियांगा, मैं लत्तां भन दियांगा। जेड़े रब दे वली हुंदे ने ओ धमकियां दिंदे ने, ओ लत्तां भनदे ने, ओ फूक मार के उडांदे ने। ओ लत्तां भनना ते बदमाशां दा काम है, दुनियादारां दा काम है, बसारी लोकां दा काम है। नेक बंदे दा की काम है कहे कि मैं लत्तां भन दियांगा? जे टाली नू हथ लाया, फलानी शह नू हथ लाया, चादर नू हथ लाया, मैं उड़ा दियांगा, खा जांगा, पी जांगा। ए रब दे वलियां दी जुबान है। भाई जान खरा खोटा पहचानो, अखां खोलो, रब दे कुरान नाल जुड़ो। मैं उस भाई नू सलाम करना जिन्हें अज मैनू मेरी पसंद का मौजू दिता है कि शेख साहब अज़कार दियां बरकतां बयान करो। एक अज़कार दियां बरकतां मुक सकदियां ने, वो बरकत है ही जिक्र अंदर है। जिथे जिक्र नहीं उथे बरकत नहीं, उथे नहुसत है, उथे बगावत है, उथे बर्बादी है। वो घर बार उजड़ गए, कारोबार उजड़ गए। और मैं वेख्या जेड़े लोग जिक्र नहीं करते, जबान भी गंदी, कारोबार भी गंदा, ते खानदानी मामलात, रिश्तेदारी दी मामलात अंदर तबाह हो बर्बाद हो गए। जिक्र ही जेड़ा बरकत दिंदा है। एक और तो मैं बरकत सुनानी है। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं कहना मेरे जुमे दा इंशाअल्लाह मुल मोड़ आना है मेरे समेत। अगर कोई भी बंदा जो रात नूं सौण लगा बिस्तर ते दिलों दिलों, बस दिलों हो के, ए लफ्ज़ दिलों हो के ते रो के पूरी तवज्जो दे नाल, भावें ला इलाहा इल्लल्लाह ही पढ़दे रहो, भावें ला हौला वला कुव्वता इल्ला पढ़दे रहो। मैं हदीस पाक अंदर पढ़िया, इन्नी बरकत है जिक्र अंदर। उम्मे सलमा रजी अल्लाह ताला अन्हा नबी अलैहिस्सलाम कोल आईयां, आखिया अल्लाह दे नबी मेरा खामद फौत हो गया। अबू सलमा ते बड़ा अच्छा इंसान सी, बड़ी इज्जत ते बड़ा प्यार दिंदा सी। ते आपने फरमाया उम्मे सलमा अल्लाहुम्मा अजुरनी फी मुसीबती वखलुफ ली खैरम मिनहा। ऐ जिक्र पढ़िया कर। नबी अलैहिस्सलाम ने कुछ हल्ला दिता, हौली बोल दे खैर, किसे कबर ते घलिया। और मैं मुसलमानों तुहानू पुछना वा, पाकिस्तान च केड़ी कबर है जेड़ी कबर नबी पाक दी पुत दी कबर नालों भी ज्यादा बरकत वाली है? ए दुखी औरत आई है, खामद फौत हो गया। नबी पाक ने नहीं कहा अच्छा तेरा खामद फौत हो गया, तू सुख लेना सुकून लेना, मेरे पुत दी कबर ते एक महीना जाके मुजावर बन के बह, फिर ते रब रहम करेगा। कबर ते नहीं कलिया, छल्ला कड़ा धागा तवीज नहीं दिता, मेरे नबी पाक ने उम्मे सलमा नू दिता ते अल्लाह दा जिक्र दिता। हुण बरकत वेखियो भाई जान, और यकीन ते प्यार नाल तू कदी आया ही नहीं, दिलों हो के रब नू बुलाया ही नहीं। उन्हें बखश दिते भंगी ते चोर बंदिया, जिक्र परवरदिगार दा न। ये तेनू 10 साल बाद समझ आनी है ते अज ही समझ जा। रुल के जो समझ आनी हो ते अज ही समझ जा। केड़े बंदे नू झगड़ा हो सकता है जी? जिक्र वाल आओ, जिक्र पढ़ो, रब रब करो। तन्हाई दे जिक्र अंदर बड़ी ताकत है यार। उम्र जवानी दी होवे ते तन्हाई दा जिक्र होवे, या किते नूर लभदा। साडे ते मुंडे आ फेसबुक ते व्हाट्सएप ते नजैब तलकात ते गीबतां ते जुगतां बेड़ा गर्क नौजवानां दा।
نبی علیہ السلام نے فرمایا ام سلمہ پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، اللہ تینوں بہتر عطا کرے گا. یا کہ اللہ تینوں ام سلمہ دیاں نے میں دعا تے پڑھ دی رہی پر میرے اندر ایک گل نہیں سی جاندی، یا اللہ ای المسلمین خیر من ابی سلمہ، اینا مسلمانہ جو ابو سلمہ نالوں بہتر کون ہو سکتا ہے؟ ایڈا با اخلاق انسان ہر ویلے بیوی نو گالاں ہی کڈدے رہنا. دسو یہ کتھوں دا جہاد ہے؟ جدوں تینوں غصہ چڑھدا ہے بیوی تے چڑھدا ہے. یہ غصہ بھی بڑا سیاڑا ہے، انہیں جدوں چڑھنا ہے بڈھی تے چڑھنا ہے. کہ اللہ معاف فرمائے کئی بیبیاں بھی بد زبان نے، انہاں دی بھی نا زبان نہیں منہ چ پیندی. او میری او بہنو کیڑے پاسے ٹر گئے ہیں؟ 4 دن دی زندگی ہے لڑ لڑ کے برباد کرنی ہے. اب ویکھو کتنی پیاری گواہی میں سلمہ فرماندیاں نے اللہ دے نبی کیڑا بندہ ہے جڑا ابو سلمہ نوں بھی بہتر ہوئے گا. پھر آندیاں نے میں پڑھ دی رہی ذکر دی برکت دسن لگا اللہم اجرنی فی مصیبتی. اچھا یہ صرف فوتگی تے نہ پڑھو، اللہ نہ کرے چوری ہو جائے، اللہ نہ کرے ڈکیٹی ہو جائے، اللہ نہ کرے پیمنٹ پھنس جائے، کوئی بھی پریشانی آ جائے. نبی علیہ السلام نے فرمایا کوئی بھی ٹینشن آ جائے آ ذکر پڑھو اللہ ادنا بہتر عطا کرے گا. وہ لفظاں تے غور کرو، اے ذکر پڑھو اللہ ادنا یہ کنے کیا ہے؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. خود آکھیا خدا جبریل تو جا میرے سونے نو لے آ فلک پھبدا ہی نہیں. سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. ام سلمہ فرماندیاں نے میں پڑھ دی رہی اللہم اجرنی فی مصیبتی، اللہ اس مصیبت چ مینوں اجر عطا کر دے، واخلف لی خیرا منہا تے اللہ ادھ نالوں بہتر عطا کر دے. آندیاں نے میں منہ چوں تے پڑھ دی ساں پر اندر ایک گل سی کہ ادھ نالوں بہتر میں کی پئی منگنی ہے. کئیاں بندیاں نوں نہیں یقین ہوندا کہ ادھروں بہتر بھی ہو سکدا ہے. اوے تہاڈا رب ہر شے تے قادر قدیر. پھر گل ہوئی آ گئی نا یار ساڈا یقین ہی اٹھ گیا. پڑھ دی رہی اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. چند مہینے گزرے نے میرا نکاح اللہ دے نبی نال ہو گیا ہے تے میں ام سلمہ نو اللہ پاک نے ام المومنین دا لقب عطا کر دیتا ہے. او یاری دلوں رب نال جوڑ بندیا، ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا. تو کدی او دے در اتے آیا ہی نہیں، یقین تے پیار نہ بلایا ہی نہیں. اب پیکج لا لا کے جڑیاں گلاں کرنا سوچ اینی محبت نہ کدی رب نہ بھی گلاں کیتیاں ہی. تو او دے دارے اتے کدی آیا ہی نہیں. تینوں تے اس گل نہیں بڑا کہ میں 500 دا تویز پایا تے 1000 دا تویز پایا. تو او دے دارے اتے کدی آیا ہی نہیں، یقین تے پیار نہ بلایا ہی نہیں. انہیں بخش دیتے پنگی تے چور بندیا، ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا. صبح تے شام اذکار پڑھ لے، غمی چ تے خوشی چ اذکار پڑھ لے. ایک وار نہیں لو جی میں اینی گل جمعہ ہی تھانوں سمجھا دتی نا اج کہ ٹرائی نہیں کرنی. رب دی گل تے ٹرائی چیک کرنا، نبی پاک دیاں گلاں چیک کرنا، اس نبی دیاں گلاں چیک کرنا جنہیں کھارے خوج تھک سٹیا ہے تے اللہ پاک نے سارا کھو ہی مٹھا بنا دیتا ہے. اس نبی پاک دیاں گلاں چیک کرنا ہے. میرا تیرا لعاب پا کے لیکن کسے نو لگ جائے کوئی پسند نہیں کردا، تیرے وجود تے ڈگ پے تو پسند نہیں کردا. اس نبی پاک دیاں گلاں تے ٹرائی کرنا ہے. او ذکر نہیں یاد کردا جس نبی پاک دا پسینہ بھی رب نے شفا بنا دیتا ہے، جس نبی پاک دا تھک مبارک بھی اللہ نے شفا بنا دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ذکر دی برکت. ایک اور گل سن لو، نبی پاک کو ایک بندہ آیا کہنے لگا اللہ دے نبی علیہ السلام جسم چ بڑیاں درداں نے، دسو میں کی کراں.
یار ہر دوسرے گھر دا مسئلہ ہے، کسی دی سر درد نہیں جاندی، کسی نو کوئی پرابلم، اللہ دے نبی علیہ السلام میرا درد نہیں جاندا، تو جو رکھ لو آخری گلاں پھر نماز کھڑی کریے، تے نبی علیہ السلام نے کوئی مرم نہیں دیتا، کوئی نبی علیہ السلام نے پٹی نہیں کیتی، نبی علیہ السلام نے کی کیتا ہے ذکر دی برکت۔ نبی علیہ السلام نے فرمایا جتھے درد ہوندا ہی اس پاسے یا اس جگہ تے اس پاسے، مثال دے طور تے یار جمعے اس طرح دی ہونے چاہیے نے، کوئی جمعہ نہیں کہ میں ایک لیج پڑھدا جاواں تے تسی تواڈے اوتوں ہی ہر شے ٹپدی جاوے، ویکھو سنو سمجھو سکھو، اس واسطے تسی آئے ہو۔ اس پاسے درد ہے، اس پاسے سجا ہاتھ رکھ لو، تے نبی علیہ السلام نے فرمایا پیچھے کمر چ درد ہے سجا ہاتھ رکھ لے تے 3 واری کہہ بسم اللہ بسم اللہ بسم اللہ، اللہ تیرا نام لے کے شروع کرنا، تیرا نام لے کے شروع کرنا، اللہ تیرا نام لے کے شروع کرنا۔ ادھر دیکھو 3 واری کسی نے کہیے نا پا جی میں تہاڈے نال بڑا ہی پیار کرنا، میں تہاڈے نال بڑی محبت کرنا، پا جی میں بڑی محبت کرنا، اللہ جی میں تہاڈا ہی نام لے کے شروع کر لگا، تہاڈا ہی نام لے کے شروع کر لگا، تہاڈا ہی نام لے کے پڑھائی پڑھ لگا۔ پھر 7 واری کہنا ہے اعوذ بعزت اللہ و قدرتہ من شر ما اجد و احاذر، ترجمہ سن لو، اللہ میں تیری عزت دی پناہ چاہنا، اللہ میں تیری قدرت دی پناہ چاہنا، اج جس درد دی وجہ تو مینوں بڑی تکلیف ہے، اللہ میرا درد دور کر دے تے میرے خطرے تے سارے اندیشے دور فرما دے، تیری عزت دی پناہ چاہنا۔ یار کتنا طاقت والا جملہ ہے، سوچو کتنا طاقت والا جملہ ہے۔ اللہ میں تیری عزت دی پناہ چاہنا، اللہ میں تیری قدرت دی پناہ چاہنا، میری بس ہو گئی مالکا، میں تیری عزت قدرت دی پناہ چاہنا۔ 7 واری پڑھنا ہے، اسی 7 واری نہیں پڑھتے، میں ویکھیا کئی لوگ 7 سال کھجل ہوندے رہندے نے، 7 واری پڑھنے والا وظیفہ نہیں پڑھتے، یقین ہی اٹھ گیا۔ کدی او دے دارے ہوتے تو آیا ہی نہیں، یقین تے پیار نہ بلایا ہی نہیں، آنے بخش دیتے پنگی تے چور بندیا، ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا۔ اوہی گل جڑی اج میں سمجھانی چاہنا، غمی تے خوشی وچ اذکار پڑھ لے، ایک بار نہیں۔ او صحابی ٹر گئے، آندے نے میں جا کے پڑھدا رہیا پڑھدا رہیا پڑھدا رہیا پڑھدا رہیا۔ ہن ابن ماجہ حوالے دا میں ذمہ دار، سنن ابن ماجہ آندے نے فقلت ذالک، میں پڑھدا رہیا، فشفانی اللہ، اس ذکر دی برکت نہ اللہ پاک نے مینوں شفا عطا فرما دتی ہے۔ ہن تسی جا کے ٹرائی نہیں کرنی، تسی پتہ کی کرنا ہے، ذہن بنا لو یار اے جڑا درد ہے مرض ہے اے جانا ذکر نال ہے تے میں ہن ٹک کے کرنا ہے تے آخری ساہ تک کرنا ہے۔ یار دیہڑی 7 واری کرو 10 واری کرو، کنی دیر لگدی ہے، ادھر ویکھیو، بسم اللہ بسم اللہ بسم اللہ، اعوذ بعزت اللہ وقدرتہ من شر ما اجد واحاذر، اعوذ بعزت اللہ وقدرتہ من شر ما اجد واحاذر، اعوذ بعزت اللہ وقدرتہ من شر ما اجد واحاذر۔ اے 7 دفعہ پڑھ لو، زیادہ تو زیادہ 1 منٹ لگے گا، 2 منٹ لگن گے، اس سیٹ بار بار پڑھو۔ برکت لینی ہوئے تے راز دی گل ہے او ذکر بار بار کریدا ہے۔ وذکر اللہ، جڑا میں شعر پہ پڑھنا ہے نا، اے قرآن دا ترجمہ ہے، وذکر اللہ کثیرا، جڑی میں شروع اندر آیت پڑھی ہے، وذکر اللہ کثیرا لعلکم تفلحون۔ ذکر بار بار کرو، اللہ تبارک و تعالیٰ تواڈے تے اپنی رحمتاں فرما دے گا، اللہ پاک تانوں کامیابیاں تے برکتاں عطا کر دے گا۔ میرے ویریو گل مکا دئیے، ذکر ہے تے برکت ہے، جتھے ذکر نہیں اوتھے برکت نہیں، اوتھے نحوست ہے تے اوتھے بغاوت ہے۔ آخری گل سن لو، ایک گل تسی پہلے بھی سنی ہے، تانوں دنیا تے کچھ چاہیدا ہے یا آخرت کچھ چاہیدا ہے؟ 100 گز رسا تے دنیا تے برکت چاہی دیئے، قبر چ برکت چاہی دیئے، آخرت چ برکت چاہی دیئے۔ زندگی دا کوئی نہیں پتا اگلا جمعہ پڑھاؤن ہونا ہے کہ نہیں ہونا، بس ہے جملہ سونے دے پانی نہ لکھ لو، جے برکت نہ دی شے لبنی ہے ایتھے یا اوتھے، اللہ دی قسم صرف ذکر نال ہی لبنی، صرف ذکر نال لبنی۔ جنت دے درجے لبنے دے ذکر نال لبنے نے۔ السید الاستغفار کی ہے،
صبح پڑھو شام پڑھو، فوت ہو گیا جنتی۔ غریب صحابی آئے کہنے لگے اللہ دے نبی ذکر دی برکت ہے نہیں جے ہے تے اللہ دے نبی جنت دے رتبے تے لے گئے۔ تگڑے لوگ سخی لوگ حج کردے نے، عمرے کردے نے، صدقہ خیرات کردے نے، ساڈے پلے ہے کچھ نہیں، دسو اسی کی کریے؟ تے نبی پاک نے فرمایا ہر نماز تو بعد 10 دفعہ سبحان اللہ، 10 دفعہ الحمدللہ، 10 دفعہ اللہ اکبر پڑھنا تہاڈا کم ہے، سخیاں نال اونچے درجے دے دینا رب العالمین دا کام ہے۔ ذکر دی برکت ہے کہ نہیں؟ اللہ ذکر والی زندگی دے دے، سارے بولو اللہ ذکر والی زندگی دے دے۔ اے نماز دا ترجمہ شروع کرو بھائی، اے ذکر اذکار پڑھو، ترجمہ کرو۔ اے کتاب تانوں ذکر الہی سے معرفت الہی دے دیتی ہے، اللہ جاندا جے در در تے رولن دی کوئی لوڑ نہیں جے، ڈیلی پڑھو، کھول کے پڑھو، پڑھ کے کچھ دھیاں نو دسو، کچھ نواں نو دسو، کچھ آپ پڑھو، اللہ والا آ جاؤ۔ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا اللہ۔ اچھا میں نا ایک اللہ بندے دی تربیت کرتا ہے نا، مزاج اللہ بندے دا بناتا ہے۔ میں پورا ایک خطبہ پڑھا سکنا اللہ دے فضل نال کہ جیڑے وظائف انشاءاللہ میں دسے نے، جنہ گھراں وچ جادو دا کثر سی اثر سی، بلکہ کچھ ساتھی تواڈے مجمع وچ بیٹھے نے اینی گواہ جنہاں نے بڑے بڑے عاملاں دے کولوں علاج کروایا پر مسئلہ حل نہیں ہویا۔ اللہ دے فضل نال میں پورا ایک جمعہ دیانتداری نہ انہاں بندیاں دے ممبراں تے نہ لے کے ایک پورا جمعہ پڑھا سکنا جڑے ذکر وا لائے نے، دلوں ہو کے پڑھیا، اللہ نے خیر تے برکت دے سارے خزانے عطا کر دیتے۔ لیکن اسی اپنی گل کیوں کریے؟ اسی قرآن دی گل کرنے ہیں، بڑھیاں دی گل کرنے ہیں۔ فَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ آج دے جمعے دا خلاصہ آخر تے سن لو، پھر انشاءاللہ میں نماز کھڑی کرنا۔ اور یاری دلوں رب نال دلوں ہو کے، یار خوش ہو کے، دلوں ہو کے، اور یاری دلوں رب نال جوڑ بندیا، ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا۔ تو کدیو دے دارے ہوتے آیا ہی نہیں، پیکج لگا ہوئے تو پاوے 2 بجے تک کانوں لا کے کھلوتا رہے، او دے کول آوندا ٹائم آوندا تے تینوں نال ہی نیندرے چڑھ جاندے نے۔ جدوں او آوندا ہے اودوں تینوں نیندرے آ جاندے نے۔ او آ کے کی آندا ہے؟ خالی ہاتھ میں چولی بھر دیواں، اور در در تے دھکے کھان والے آ بندیا، تو دھکا کھاندا مینوں سونا نہیں لگدا۔ او جدوں آندا ہے اودوں تو سو جانا ہے تے کی آندا ہے؟ خالی ہاتھ آویں چولی بھر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں، پڑھو لا الہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔